ماشاءاللہ اب میں کیونکہ بڑا مشکل ہے فاصلہ رکھنا، حمد سے نعت کو جدا رکھنا، نعت رسول مقبول کے لیے ہمارے اس مدرسہ کے طالب علم تشریف لاتے ہیں جناب حافظ رانا راشد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، بنا پراؤں ڈاریاں ماریاں نے، بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ تیرا دروازہ مولا چھڑ دیتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے، جڑے رستے تو سنت دی مہک آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے، جڑا سونے نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے، یارو سنت نبی دے رنگ دے وچ اپنا تن من رنگنا چاہیدا ہے، باویں رس دیے دنیا رس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے، مالک جو ہویا دنیا دا، خالق جو ہویا دنیا دا، کائنات تیری محتاج ہے، تیرے حکم تے سورج چڑھ دائے، تیرے حکم دی ہندی رات، تیری حمد و ثنا بیان کرے، راشد دی کی اوقات، وعدہ لا شریک مولا، ایک واحد تیری ذات، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، 70 ماواں نالوں کرنا، 70 ماواں نالوں کرنا، ود کے تو پیار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، تیرے در تے آن کھلوتا، تیرے در تے آن کھلوتا، لے کے پنڈ گناہاں دی، لے کے پنڈ گناہاں دی، معاف کری تو سونے یا ربا، معاف کری تو سونے یا ربا، ڈور نہ ٹوٹ جائے ساواں دی، ڈور نہ ٹوٹ جائے ساواں دی، توبہ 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 استغفار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، میں کملاتے کو جاہی اللہ تیرے در تے آیا، تیرے در تے آیا، میں کملاتے کو جاہی اللہ، میں کملاتے کو جاہی اللہ تیرے در تے آیا، تیرے در تے آیا، چھڑ کے ساری دنیا دے در، چھڑ کے ساری دنیا دے در، تیرا در کھڑکایا، تیرا در کھڑکایا، حشر دیہاڑ شرما رکھ لیں میں ہاں بڑا گنہگار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار، تو اے بخشنہار مولا، تو اے بخشنہار۔
بخشنہار میں کملاتے کو جاہی اللہ تیرے در تے آیا تیرے در تے آیا چھڑ کے ساری دنیا دے در تیرا در کھڑکایا تیرا در کھڑکایا حشر دیہاڑے شرما رکھ لئی میں ہاں بڑا گناہگار میں ہاں بڑا گناہگار تو اے بخشنہار مولا تو اے بخشنہار تو نے اتنا دیا دیتا ہی گیا تو نے اتنا دیا دیتا ہی گیا رخ موڑ دیے دریاؤں کے تو نے اتنا دیا دیتا ہی گیا رخ موڑ دیے دریاؤں کے میں نے ہوا میں اڑنا سیکھ لیا میری اگلی نظر ستاروں پہ پھر بھی ہے تیرے سہاروں پر تو اے بخشنہار مولا تو اے بخشنہار تو اے بخشنہار مولا تو اے بخشنہار سونے محمد ورگا سب کہو صلی اللہ علیہ وسلم سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں اور جگتے بہار آیا جگتے بہار آیا رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سو رب نو مناون والا سو رب نو مناون والا جی رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سونا نورانی مکڑا سونا نورانی مکڑا چنوی شرمامدائے انگلی ہلاوے چن ٹکڑے ہو جامدائے انگلی ہلاوے چن ٹکڑے ہو جامدائے ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں السلام علیکم ماشاءاللہ بہت پیارے انداز میں آپ کے سامنے نعت رسول مقبول سنا رہے تھے کہ میرے پاک نبی ورگا سونا کوئی نہیں
دیواں چند دے نال تشبیح کیویں اج میں آ رہا سا تے 14ویں رات دا چند چمک رہا سی مکمل تے لیکن چند دے چہرے تے داغ سی تے منوں اے شعر یاد آ گیا کہ کوئی کہندے نے نبی پاک چن ورگے کوئی کہندے نے نا نبی پاک چن ورگے تے میرا عقیدہ سن میں کہنا دیواں چن دے نال تشبیح کیویں تیری سونیا مثال کوئی نہیں قسمہ ہیں تیریاں قرآن اندر تیرے وانگ ٹردا سونی چال کوئی نہیں 1,00,000 تے کئی ہزار وچوں تیری آل جئی سونی آل کوئی نہیں قدوسی اونا نو جنت لبدی جڑے سینے وچ پیار حبیب دائے ماشاءاللہ اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اور میں کشمیر سے آئے ہوئے ہمارے محترم مہمان جناب عبدالحسین بھائی ان سے گزارش ہے کہ وہ بھی اسٹیج پر تشریف لے آئیں اسی طرح شفیق کوکب صاحب وہ بھی اسٹیج پر تشریف لے آئیں اور جب ساتھیوں نے قاری ہدایت اللہ صاحب نے کہا اور علاقے کے جتنے بھی طالب علم جامعہ میں پڑھتے تھے مجھے کہنے لگے جب آپ ہمارے علاقہ میں جائیں آپ نے حلیمہ دی ڈاچی ضرور سنانی ہے سنا دیئے تے انہیں واسطے تے سبحان اللہ دی گونج چاہی دیئے بولو سبحان اللہ کہ دی اٹھ دی سی کہ دی بین دی سی اور ڈگ دی ڈھین دی رین دی سی ان کوئی نہ کول بٹھاندہ سی ان کوئی نہ نال رلاندہ سی ان دے کیویں لنگ دی دہاڑی سی جنی ڈاچی سب تو ماڑی سی بلند آواز میں پچھلے بھی بولن سبحان اللہ پھر دوبارہ موقع دینا کہ دی اٹھ دی سی کہ دی بین دی سی اور ڈگ دی ڈھین دی رین دی سی ان کوئی نہ کول بٹھاندہ سی ان کوئی نہ نال رلاندہ سی ان دے کہنے لنگ دی دہاڑی سی جنی ڈاچی سب تو ماڑی سی اور ڈاچی دی جڑی مائی سی انہا نام حلیمہ دائی سی آخر وچ مکے آئی سی پچھے آکے بڑا پچھتائی سی ہر بووا اس کھڑکایا سی ہر بووا اس کھڑکایا سی انہوں خیر کسے نہ پایا سی ہر دردی بنی سوالی سی اندھی جولی پھر بھی خالی سی جدو ساریوں پاسیوں رہ گئی یہ جدو ساریوں پاسیوں رہ گئی یہ سرکار دے بووے بہ گئی یہ آخر او بووا ملے آئے آخر او بووا ملے آئے جو تو رحمت دا جھولا جلے آئے سرکار دا بووا کھلے آئے ایک لونڈی باہر آئیے دائی وال جاتی پائیے انہوں باہوں نب اٹھایا ہے انہوں کہنی آ تین نال لجاواں میں ایک نوری مکھ وکھاواں میں سڑے بیڑے او چن چڑے آئے سڑے بیڑے او چن چڑے آئے جنا چنوی کلمہ پڑے آئے اج آگیا وقت حلیمہ دا ملے لجپال یتیمہ دا نانے لوری خوب سنان دیئے نانے لوری خوب سنان دیئے نانے صدقے واری جان دیئے ونو ساتھ دیاں جو دائیاں نے چل کول حلیمہ آئیاں نے پوچھن تو بار آندی کیوں نہیں سانو شکل بھی کھاندی کیوں نہیں کتو کھاندی یہ کتو پیندی یہ بولی حلیمہ دائیاں نو خریت پوچھن آئیاں نو ہاں ہاں نہ کچھ کھاندی یا نہ پیندی یا بس ویڑے وچ گم لیندی یا آخری مصرع بنو ساتھ دیاں جو دائیاں نے چل کول حلیمہ آئیاں نے پوچھن تو بار آندی کیوں نہیں سانو شکل بھی کھاندی کیوں نہیں کہ تو کھاندی یہ کہ تو پیندی یہ بولی حلیمہ دائیاں نو خریت پوچھن آئیاں نو ہاں ہاں نہ کچھ کھاندی یا نہ پیندی یا بس ویڑے وچ گم لیندی یا نہ کھاندی یا نہ پیندی یا بس ویڑے وچ گم لیندیاں جدو منو پکھ لگ جاندی یہ سرکار دا منہ چم لیندیاں